دعا برے زور بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کا سلامت کون علیہ وآلہ فی یاوزی صاحب انساس الالمین حال ولی زکاة زبان نو موتر کرو نال درود مل کے باواز بلند صلوات صلوات کا پڑھنا عظیم عبادت ہے مل کے باواز بلند صلوات آسمان ولایت چھواں تاجدار فرمائندے جہاں بندہ اساں 5 12 14 تے کل دل دے نال درود پڑھ دے اس بندے دے رزق کی کمی نہیں آ سکتی مل کے باواز بلند صلوات اپنے اپنے مریضاں دی شفا یابی واسطے مل کے باواز بلند صلوات بانی مجلس دے مرحومین دی بلندی کے درجات دے واسطے مل کے باواز بلند صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری روح اذان نعرہ حیدری فلک شکاف نعرہ حیدری حلالی موالی پہچان دو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک سیدہ دشمن دلانہ عظمت سیدہ مل کے باواز بلند صلوات دعا ہے خالق کی کائنات تو ہاڈا اس مقدس مقام تے ٹریا سیاں اپنی بارگاہ اس منظور تے مقبول فرما صدات مومنین دا اے صف عذاب چھایا لنگر نیاز خرچ خرجات مولا کائنات اپنی بارگاہ اس منظور تے مقبول فرما بانیاں دے گھر چو تمام مولا دکھ تکلیفاں پریشانیاں دور فرماوے انہاں دے جتنے مرحومین اس دنیا تو پردہ کر گئے مولا کائنات انہاں دے درجات بلند فرماوے تو سنجھڑے ٹر آئے مولا کائنات تھوڑے ہر دلی مقاصد پورے کر کے ٹورے پورے ملک دے وچ پوری دنیا جتھا جتھا حسین بادشاہ دے عزادار حسین بادشاہ دی ڈیوٹی کر دے پین مولا کائنات انہاں دی اپنی بارگاہ اس منظور تے مقبول فرمائے 12ویں حجت دا جلد ظہور ہوئے ساریاں دعاواں دی مقبولیت واسطے مل کے باواز بلند صلوات خوش نصیب ہے وہ بندہ جے بندے دا حسین امام ہے خوش نصیب ہے وہ بندہ جیڑا بندہ حسین بادشاہ دے ذکر چاندے ہر بندے دا نصیب ہی نہیں جو حسین بادشاہ دے ذکر چاہے حسین بادشاہ دا ذکر سنے حسین بادشاہ دے ذکر دی تائید کرے اتھے او آندے جتا آمنا میرے مرشد حسین دو چنگل لگ دے 72 کے مقابلے میں جو آئے تھے لئین 72 کے مقابلے میں جو آئے تھے لئین شبیر کی مجلس میں وہ آیا نہیں کرتے میں پہلے عرض کی تھی بھائی عرفان کہ خوش نصیب وہ بندہ جو ذکر حسین ہی چاندے ذکر حسین ہی چاہ کے باندھے ذکر حسین سماعت فرمائندے 72 کے مقابلے میں جو آئے تھے لئین شبیر کی مجلس میں وہ آیا نہیں کرتے جن کے بڑوں نے کھایا ہو یزید کا شبیر کا لنگر وہ کھایا نہیں کرتے بہت مہربانی تو حق ادا کر دیتے عظمت شبیر سے مل کے باواز بلند صلوات پڑھو ابن علی کے سجدہ والعصر کی قسم ابن علی کے سجدہ والعصر کی قسم توحید عشق روح نماز حسین ہے اللہ اور حسین میں رشتہ تو دیکھیے
وہ نظر اللہ ہے، یہ نیاز حسین ہے۔ مل کے باواز بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دے ابتدا تے سونی زبان دے نال صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین۔ محبت بری صلوات۔ السلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات الذی هو زینت مسجد والمنبر ساقی الحوض والکوثر والد شبیر وشبر قاتل المرحب والانتر فاتح احد بدر خندق والخیبر نعرہ حیدری۔ بی بی آدی میمیہ گرانا نہیں جاتی۔ خطبہ ختم، 4 سطر ربائی دیا اور انہیں بعد 1 یا 1.5 شعر قصیدے دا۔ میرے بعد انتہائی مولد بہت ہی پیارا پڑھنا لے اور سریل ذاکر تشریف فرمائیں میرے بھائی عرفان عباس جوڑیاں اور بھائی ظفر عباس رتن۔ مولد بہت پیارا مداح خان ہے اور بہت سریل رنگی سن قصیدے بھی سنا سن۔ ہے نا توجہ میرے پاس ہے؟ میار نبوت کو گرانا نہیں چاہتی۔ کون آکھ رہے کیا کون آکھ رہے بھائی مبشر کیڑے مقام دے آکھ رہے مدینہ محمد دا پاک نبی دا پاک بھیڑا پاک نبی دا پاک گرم بی ام حبیبہ ساڑھے کروڑ کروڑ سلام۔ بابا ویڑے آیا، بابا تو سجان دے ہو یہ پاک ممبر دے میں نام نہیں لینا چاہتا۔ بابا ویڑے آیا تعظیم دے واسطے اٹھی دے کیا دی بابا جان جی آیا بسم اللہ۔ بابے دے پاس دے کیا دی بابا جان بھائی شعیب۔ بابے دے پاس دے کیا دی بابا جان کیویں آئے ہو؟ اندہ بابا دے کیا دے میرا بجڑا ہو تینی خریت پچھن آیا جو کیویں نبدی پئیے کیویں بستی پئیے۔ اپنے بابے دے پاس دے کیا دی بابا جان میری خریت پچھن دی لوڑ نہیں، جتھا میں وستی پئیاں اتھا کائنات دی کلی رحمت وستی پئیے۔ جتھا میں وستی پئیاں اتھا کائنات دی کلی رحمت رہ دیئے۔ بابا جان میری خریت پچھن دی لوڑ نہیں۔ اندے بابے نے ڈٹھائے جو پاک رسول دا بستر خالی ہے ایمیں ابالے قدم چاہ کے کائنات دے رسول دے بستر دے بہان دا ارادہ کیتا ہے۔ بکار شاہ جی بستر دے بہان دا ارادہ کیتا ہے۔ پاک رسول دا حرم آئی اپنے بابے دا ارادہ سمجھ گئی ہے۔ اپنے بابے تو ابالے قدم چاہ کے پاک رسول دا بستر لپیڑ گیا لیدہ رکھے۔ اندے بابے ڈٹھے ڈے کیا دے میرا بچڑا میں نو ڈے کے
اے بستر علیحدہ کیوں رکھ دیتا ہے؟ بستر لپیٹ کے تم علیحدہ کیوں رکھ دیتا ہے؟ جدہ بابے بار بار آکے میں گھڑے کے بستر علیحدہ کیوں رکھ دیتا ہے؟ پاک رسول دا حرم آئی اپنے بابے دے پاسے لے کیا دیئے میں میاں نبوت کو گرانا نہیں چاہتی، حق بات کو ہرگز میں چھپانا نہیں چاہتی، بی بی یادی زوجہ ہوں محمد کی جگہ پہ لعنت کے پلندے کو بٹھانا نہیں۔ بہت مہربانی سے بہت سونی سماعت فرمائیے۔ دل چاندے جناب نو میں ایک حرم دی شان دی ربائی سنائیے اور دوسری حرم دے عظمت دے قصیدہ سناما، پاک سید آدھی والدہ دے قصیدہ سناما، جناب خدیجۃ الکبریٰ جن کو عرب نے ملکۃ العرب دا لقب دیتے ہے نا سارا دا پروگرام، پاک بی بی دی عظمت دا قصیدہ سناما، جنہ جنہ پروگرام میں جناب پاک بی بی دی عظمت دے بل کے بواز بلند صلوات پڑھو۔ اسلام کی ملکہ ہے شہزاد یہ عظمت ہے، اسلام کی ملکہ ہے شہزاد یہ عظمت ہے۔ جناب کوشش کرنے کا سوریہ جنگ ہے گیا 150 کیونکہ میرے سامنے کافی سوریہ اللہ تشریف فرمائے او ذاکر نہیں جس میں وقت دا پتہ نہیں جن مجمع دی پہچان ہے شہزاد یہ عظمت ہے، اسلام کی ملکہ ہے شہزاد یہ عظمت ہے، اسلام جہاں بھی ہے اس کی حکومت ہے۔ بالکل پنڈی والا میں تو انہوں تھوڑا سمجھ کے نہیں پڑھنے لگا، پر ہار والا قصیدہ میں پڑھنے لگا جی میں لکھاں نے مجمع پڑھتے ہیں۔ بھائی زمین تیرے بھی حق منڈے تے زفر دے بھی حق منڈے بھائی منظر عباس اگر دوڑے بھی کرنے دے آواز آ رہی تھی میرے مہربانی تھوڑی بھی اندر تشریف لے آؤ۔ مولا امام حسین کو مولا بہت بختانہ ذاکر بنایا، مولا تورے بخت اور بلند فرما دے۔ کہیں کمینے سے محتاج نہ ہوتے ہیں۔
بسم اللہ کرا شیر سناوا حلالیاں موالیاں دے ہاتھ ٹھر جاویں پاک بی بی دا تعارف کراونا جانا جو پاک بی بی کتنی عزت دے مالک کتنی شان دے مالک میرے اتنا علم نہیں میری وسعت نہیں میری طاقت نہیں جو پاک بی بی دی عزت بیان کر سکا اپنے علم مطابق حلالیاں موالیاں نو سین عزت شیر رنگ رسنا جانا تگل کے یاکنا اس کے عظمت کیا بتلاؤں بھائی عرفان اس بی بی دی عظمت اس کی عظمت کیا بتلاؤں میں الفاظ کہاں سے لاؤں دستا جانا میری سین کتنی عزت دے مالک ہے کتنی شان دے مالک ہے سر چاونے ذہنہ تو بیدار کرنے دے گل کے ریاکنا ہاں بھائی شاہر بی بلا ایسا جو دن گبانے ہیں داماد علی جیسا حسنین گلانے ہیں بہت مہربانی تو حق ادا کر دیتا ہے شیر سناوا حلالیاں موالیاں دے ہاتھ ٹھر جاویں تے گل کے ریاکنا ہاں بھائی شاہر بی بلا ایسا جو دن گبانے ہیں داماد علی جیسا حسنین گلانے ہیں دیکھ لاؤ کوئی ایسی جو میں طہارت ہے دیکھ لاؤ کوئی ایسی جو میں طہارت ہے یہ بی بی ہے وہ جس کی ممنون رسالت بزرگاں دے رنگ پڑھ کے ایک یا ڈیڑھ بیان پڑھ کے اپنے بھائیوں نے ٹائم دینا چاہنا ہے مشکل دے پھر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پھر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پھر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پھر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پھر علی بن کوئی سہارا نہیں ہوتا پنجت بارت چودہ سوا نبیاں دا گزارا نہیں ہوتا پردہ بھی آئے پاس دی لاش دے اجڑ کے آئی مایان دے رسیاں باگے دے بیٹھی کپے ہوئے ویر دے ہاتھ جم دے موالانا بیٹھی کپے ہوئے ویر دے ہاتھ جم دے موالانا بیٹھی کپے ہوئے ویر دے ہاتھ جم دے موالانا چلا دیا سجاد بجائے
کے غازی ارمان اس گل بھی نہیں ارمان اس گل ہے مارے سر تو چادر آئیو شمارن لائے تیرے نام کو والے مولا توڑی مکان منظور فرماوے ایک یاڈڈ وین دا میں وعدہ کیتا ہے مارے گئے مہمان مارے گئے جوان مارے گئے سردار برا کس درے آئے وین 70 قدم تے کھڑ کے دے دی رہی ہے او پنڈیاروں ایڈ سو کنا دے وچ کوئی ہو جے بھینڈ کھاؤ جنہ برا ظلم دے نال مارے گئے ہوئے برا دے قاتل تو ایک وین دی اجازت گھن کے آئی ہوئے تہڑین دے بعد آن محمد ماں پھراواں دے قاتل تو ایک وین دی اجازت گھن کے برا دی لاش دے آئیے عباس دی لاش دے آئیے آن کے آجی غازی ویر ڈانڈے بازو قلم ہو گیا ہے تو سم گیا ہے تنے جھڑن دے بعد شمبر کا مینہ ساڑھے خیمہ جائے ساڑھے خیمہ لوٹیں درے آئے میڈی چادر نیزے دے نال لہائیے چادر دے نام آمڑا ہے عباس دی لاش نے کروٹ تبدیل کی دیئے عباس نے بھین دے پاسے حسرت بری نگاہ ڈٹھیے بھین دے پاسے دے گے غازی یاد ہے میں تم خاتون دی تھی وہ تڑے ماڑنے بھا نہیں سنگیا دے تیڑی مادیاں پاک دعا وعدہ احسان لہانے اللہ اکبر آگے اور تیرے مقام منظور بنتے تیڑی مادیاں پاک دعا غازی رو رو کے آدھے ارمانیو تینڈے چادر لہ گئے میڈا فضل بجانے غازی آدھے ارمانے میڈا فضل جوان ہونا غازی آدھے میڈے بازو نال ہونا میں شمر دی جرد بکھایا غازی رو رو کے آدھے دوسرا پھر آوان دی چپ کھا گئی ہے ماشاءاللہ یہ تھے ذاکر محسن عباس بدرار صاحب مالک ان کی زبان میں تاثیر عطا فرمائے ذاکر نظام بہت سے تشریف لا چکے ہیں مولا سب کو زندگیاں عطا کرے یہ منبر حسین ہے حسین و منی و انا من الحسین کی تکمیل کا نام منبر حسین ہے یہاں ذاکرین عظام علماء جتنے بھی آتے ہیں سارے خادم ہیں آل بیت اطہار کے مجھ سے کروڑوں گنا بہتر تشریف فرما لوگ مجھ سے اربوں گنا بہتر یہ آپ کے سامنے ایک میں 2 منٹ لوں گا بس آپ کی ایک میسج کنوے کرنے کی کوشش کر رہا ہوں کہ کسی تک پہنچ جائے ایک بندہ بھی سمجھ گیا نا مقصد انسان کا پورا ہو جاتا ہے حسین و منی و انا من الحسین کی تکمیل کا نام ہے منبر حسین اس منبر سے اسی تفسیر کا ہم نے کرنی ہوتی ہے کہ کب فرمایا تھا سرکار نے یہ قربانی گزری ہے دنیا کی سب سے بڑی یونیورسٹی کا نام ہے منبر حسین اور پھر جس بادشاہ کے ہم فقہ سے تعلق رکھتے ہیں ریلیٹڈ ہیں سرکار امام جعفر صادق اللہم صلی علی محمد و آل محمد پورے کائنات کو انہوں نے علم دیا ہے ہم نے کسی سے علم نہیں لینا ہم نے ڈائریکٹ
दरवाज़े मोहम्मद से इल्म लेना है, मोहम्मद के बेटे से इल्म लेना है, और वो हम ले रहे हैं। लिहाजा मुहर्रमुल हराम, मजलूम करबला, बेकफन का महीना, बेकफन के जिक्र के दिन आ रहे हैं। हर मिंबर से हर जाकर ने सजदे जिक्र हुसैन में शामिल हो के बादशाह की बारगाह में एक दो लफ्ज अदा करने अपने हक के। हमने लोगों को बताना है कि ये कितने अजीम, कितना पाकीज़ा और किस बादशाह का मिंबर है, और कितनी बड़ी इल्म और कितनी बड़ी सल्तनत के मालिक का ये मिंबर है। हमने कसीदा भी पढ़ना है, मसाइब भी पढ़ना है, शेर भी पढ़ना है, लेकिन कोई ऐसी बात भी करनी है, क्योंकि हमारा दुश्मन 24 घंटे हमें देख रहा है। जिसके पास कुछ नहीं है वो बहुत कुछ बना हुआ है, और जिनके पास है वो कुछ भी नहीं बने हुए। तो लिहाजा इमाम हुसैन अलैहिस्सलाम ज़िक्र मज़लूम करबला का सदका हमारे कायम के ज़हूर में ताजील हो, और मौला हमारे हालात पे खसूसी मेहरबानी फरमाए, बादशाह निगाह फरमाए। मेरे बड़े भाई इज़्ज़त माब जनाब अस्कर भाई तशरीफ़ फरमाएँ, इनका आना बस मेरा जाना है। मौला ने ज़िंदगी दे, ये ड्यूटी करेंगे। और सादात मोमिनीन, मौला आपको सलामत रखे, दुआओं में याद रखिएगा, और अपने बादशाह के ज़हूर के लिए हर नमाज में दुआ करें। हमारी दुनिया की हर मुश्किल का, हमारी जो मुश्किलात हैं, मिल्लत तशय्यो फ़िक़्ह मासूम के मानने वाले लोगों के जो मसाइल हैं, इनका फ़कत हल कायम के ज़हूर की ताजील है। और मार्फत इमाम ज़माना नहीं है, मैं मातमी भी हूँ, मैं ज़ंजीर ज़न भी हूँ, मैं ज़ाकर भी हूँ, मैं आलम भी हूँ। तो मासूम ने फरमाया जहालियत की मौत है अगर मुझे मार्फत इमाम ज़माना नहीं है तो। कितने ज़ाकरीन इस मिंबर से साहिबुल्लाह सर की बात कर रहे हैं। माजरत से अस्कर भाई, मेरा हाथ बांध के आपके, ये मेरा घर है, आप अजीम लोग हैं। मिंबर हुसैन से कम अज कम 2 से 4 लफ्ज तो कायम के बारे में कह दो, ये बच्चों को तो इल्म हो जाए हम किसकी रियाया हैं। इत्तेहाद अमीर अल मोमिनीन का नाम ही कायम की ज़ियारत है, और कायम का तस्करा है। सरकार मोहम्मद से लेकर सरकार मखदूम कौनैन तक जिस बादशाह की इंतजार में खड़े हैं उसे मोहम्मद महदी कहते हैं। और इस मिंबर से हमें कायम के ज़हूर की ताजील की दुआ भी मांगनी चाहिए, और अपने इमाम के साथ राब्ता भी रखना चाहिए। मौला हमारे कायम के ज़हूर में ताजील हो, मौला आप सबको सलामत रखे। हमारे अजीम भाई मौला के बेहतरीन मदा खां ज़ाकिर अहल बैत जनाब इरफान अब्बास जोड़ियाँ, ये आपसे